يصفون وسلام على المرسلين والحمد لله الحمد لله والحمد لله بحمد الله بذكر الله الحمد لله ذكرا الحمد لله شكرا الحمد لله فكرا الحمد لله والحمد لله رب العالمين۔ قابل صد احترام عزیز دوستو، بزرگوں، بھائیوں، محض مسلم مخلص موحد بھائیوں، السلام علیکم۔ ماہ ربیع الاول دی نسبت اور مناسبت ہے وجود باجود مسعود حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی مقدس ولادت با سعادت نال۔ اس بنیاد تے ہر بندہ کوشش کردا ہے کہ اس مہینے دے اندر اللہ دے پاک پیغمبر دا ذکر خیر، اللہ دے پاک پیغمبر دا تذکرہ اور امت نو اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی سیرت مقدسہ تو روشناس کراونا۔ اس واسطے اج دا اے مختصر ہنگامی پروگرام بھی اسے سلسلے دے اندر منعقد ہویا ہے تاکہ اساں تساں مل بیٹھ کے اس بات دا ذکر کریے کہ اللہ دے پاک رسول صلی اللہ تعالی علیہ وسلم دی آمد تو پہلے مکے دی سرزمین اور عرب دی سرزمین تے کیا حالت ہے، اور حضرت محمد پاک دے اعلان نبوت تو بعد اتھے کتنا چاند تے اور کتنی روشنی دا مقام پیدا ہویا۔ اس واسطے رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم جس قوم دے اندر مبعوث ہو کے آئین، اس قوم دی حالت بڑی خستہ اور شکستہ اور پیوستہ قسم دی حالت ہے۔ اللہ نے ایسا رسول بھیج کے اس قوم دے اتے اللہ نے اپنا احسان فرما دیتا اور اپنا انعام فرما دیتا، اور اللہ نے اس امت نو اور اس قوم نو جدوں پروگرام بنایا کہ پستی تو اٹھا کے بلندی والے پاسے لے جاواں، ذلت اور خواری تو کڈ کے مقام عزت تک انہاں نو پہنچا دیواں، ہر قسم دی رسوائی تو ندامت اور شرمندگی تو کڈ کے انہاں دے سر دے اتے عزت اور شان شوکت دا تاج سجا دیواں، اس وقت اللہ نے اس امت دے اندر حضرت محمد مصطفیٰ کو مبعوث فرما دیتا۔ اس واسطے پہلی حالت اور اس تو بعد والی حالت دے اندر زمین آسمان دا فرق ہے، حتیٰ کہ انہاں دے اخلاق دیکھو تو دنیا تو گرے ہوئے اخلاق، انہاں دیاں عادات ویکھو تو دنیا تو گریاں ہوئیاں عادتاں، حتیٰ کہ وہ لوگ پانی پیوے نا
جیویں مجھ تے گاں نو بندہ نہر تے گھن ونجائے تے مجھ گاں منہ گھت کے پانی دے اندر پیندی ہے، انجے او لیٹ کے منہ دھے ہو کے تے پانی پیون، ہاں انہاں نو پانی پیون دا بھی طریقہ تے سلیقہ کوئی نہ ہا، حتیٰ کہ ظاہری طور تے انہاں دیاں شکلاں تا بندیاں والے ہن، مگر انہاں دیاں عادتاں حیواناں والیاں، انہاں دیاں عادتاں جانوراں والیاں، انہاں دیاں عادتاں اتنیاں گریاں پڑیاں ہویاں ہن کہ انہاں نو انسان آکھنا انسان دی لوگ توہین سمجھ دے ہن، اور بزدل اتنے کہ ابرا بادشاہ نے بیت اللہ تے قبضہ کرن دا پروگرام بنایا اور بڑے بڑے ہاتھی لے کے آیا، پورا لشکر گھن کے آیا۔ جڑے ویلے قریشیاں نو پتہ لگا نا مکے والیاں نو کہ ابرا بادشاہ آندا پیا تے بیت اللہ نو ڈھان واسطے آندا پیا تے بیت اللہ تو قبضہ کرن واسطے آندا پیا، اللہ دے گھر نو گراون واسطے مسمار کرن واسطے آندا پیا، اس قوم نے بجائے جرت نال مقابلہ کرنے دے اللہ دے گھر دی حفاظت کرن دے، حالانکہ اس گھر دے متولی بھی بنے ہوئے ہن، اس گھر دے چابی تے کنجی بردار بھی بنے ہوئے ہن، مگر اے دے باوجود انہاں او بستی خالی کر دیتی، اپنا گھر چھوڑ کے جنگلاں تے پہاڑاں دے اندر ڈیرا لایا۔ کسے بندے پوچھا خیر تا ہے؟ جاگ دے پے ہو؟ نہیں تسا ستے پے ہو، تسا ستے جاگ دے ہوا تو کوئی علامت تا پتہ لگ گیا، سارے آنکھو نا۔ یہ میرا بھتیجا مولانا محمد صدیق صاحب بڑے عرصے تو پیچھے لگا آئی کہ تسا اتھو گزر کے ویندے ہو پر میری بستی ہے تسا کدے نہیں آئے، میں کہ اس واری انشاءاللہ تیری بستی آندے پایا، جی میں انہاں دی فرمائش تے آ گیا تا تسا ناراض بیٹھے ہو، جی تسا ناراض بیٹھے ہو تو میں کلہ انہیں نو سنانا، جی سارے خوش ہو کہ اللہ پاک ایہو جے میلے، ایہو جے اجتماع، ایہو جے ملاقاتاں دین دی نسبت رال نت کرائی رکھے اور ہمیشہ اللہ ساڑیاں محبتاں قائم رکھے۔ عقیدہ توحید دے اندر یہ تا اللہ نے لگن رکھی ہے کہ اللہ دی قسم اتنی مینوں اپنے خونی رشتے نال محبت نہیں جتنا توحید والے رشتے نال محبت ہے۔ اگر کوئی جنگل چ بیٹھے بندہ، اگر او دے دل چ چنگاری توحید والی چمک دی پئی ہے تا میرا اتھے جا کے اس نو قرآن سناواں۔ ایو جذبہ جڑا میرے دل چ اللہ کرے تواڈے دل چ پیدا تھی ونجے، تو تاڑی تا دو ہتھاں نال وجدی ہے نا، ایک ہاتھ نال تا کچھ نہیں ہوندا۔ محبت کچھ چھک اس پاسو ہو سی تے کچھ ادو لگ سی تے انشاءاللہ کام سدھا ہوئے سی۔ اس قوم کولو بندے پوچھا یار وستی چھوڑی ویندے ہو، اپنے گھر تے اپنی حویلیاں سب کو چھوڑ کے بال بچے سمیت تساں پہاڑاں تے ڈے، خیر تا ہے؟ کوئی عذاب پہ آندا ہے؟ کوئی سیلاب پہ آندا ہے؟ انہاں آکھے تانوں پتہ کوئی نہیں، او بادشاہ پہ آندا ہے، ابرا بادشاہ او دا نام ہے، او وڈے وڈے ہاتھی تے لشکر گھن کے آندا پہ، کیوں؟ آکھے اللہ دے گھر نو ڈھان واسطے آندا پہ ہے۔ آکھے ول تساں کے سوچا ہے، کہ منصوبہ بنایا ہے؟ انہاں آکھے ساڈا وس کوئی نہیں انہاں نال لڑنا تے جھگڑنا تے جہاد کرنا، اساں اللہ نو آکھے اللہ تو جان تے تیرا گھر جانے، تو جان تیرا گھر جانے۔ حتیٰ کہ انہاں دا اٹھاں دا ایک ریوڑ چردہ ودہا، جدوں او بیت اللہ دے قریب پہنچن انہاں اس اٹھاں دے ریوڑ تے قبضہ کر چھیدے، جدوں انہاں نو پتہ لگے سارے اٹھ پکڑے گئے، اس لئے وفد بنا کے ابر بادشاہ کولو آئین کے اساں توجہ ہے اٹھ چھڑا منا ہے۔ او حیران ہو گئے، اس کہ میں سمجھے تو سب بیت اللہ واسطے آئے ہو اور مذاکرات کرن واسطے آئے ہو، معاملہ ٹھیک کرن واسطے، تو انہوں اللہ دے گھر نال تا غارضی کوئی نہیں، تو انہوں اپنے اٹھاں دی پئی ہوئی ہے۔ انہاں کہے اے اٹھ ساڈن اساں اٹھاں واسطے آیا تے بیت اللہ دے اللہ جانے تے بیت اللہ جانے، سانو اے دے نال کے لگے، اس واسطے اساں پچھا ہٹ گئے۔ یعنی بزدلی دی اے حالت، بزدلی دی اے حالت بن چکی ہے کہ اللہ دے گھر دا دفاع کرن دی بھی جرت تے ہمت انہاں وچ
کوئی نہ ہائی، مگر اللہ کریم فرماندا ہے جڑے ویلے محمد الرسول اللہ نو میں نبی بنا کے انہاں دے درمیان مبعوث کیتا ہے، محمد پاک انہاں نے ایسی محنت کیتی، ایسا نبوت تے رسالت دا انہاں دے اوتے رنگ چڑھیا کہ او جڑی پست قوم ہے، رسوا ہو چکی ہے، کمزور ہو چکی ہے، حقیر ہو چکی ہے اور بزدل بن چکی ہے، محمد پاک دی نبوت اور رسالت دا رنگ چڑھن نال اس قوم وچ اللہ نے جرت پیدا کر دیتی، شجاعت پیدا کر دیتی، چونکہ محمد کریم بحیثیت لیڈر ہون دے، توجہ ہے، لیڈر ہون دے آپ شجاعت اور بہادری دا مظاہرہ کر کے دکھایا، حتیٰ کہ ایک موقع تے 24,000 بندے دا لشکر مدینہ منورہ تے حملہ کرن واسطے آ رہے آئی، اس لئے اللہ دے پاک پیغمبر دی تعداد ہے 3,000 اور 3,000 نبی پاک دے اتحادی ہن یہودی، گرد و نواح چ رہن والے یہودیاں نال اے معاہدہ ہا کہ تواڈے اُتے کوئی حملہ کرسی تے مسلمان امداد کرسن، جے مسلماناں تے کسے حملہ کیتا تے تساں امداد کرنی ہے۔ جڑے ویلے 24,000 دے لشکر دی آواز آئی نا کہ مدینے تے حملہ کرن آندا پئے، اس ویلے یہودی ہاتھ جوڑ کے آکھن لگے ساڈا جواب آئی، اساں تا کوئی نہیں آونا، پیچھے بچ گئے، مسلمان 3,000 بچ گیا، ادو 24,000 دا لشکر۔ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ پریشان ہو گئے نے کہ جڑا 3,000 اتحادی ہا وہ بھی موقع تے چھوڑ گیا اور اچانک غائب ہو گیا، ہن تا بندے ہی تھوڑے بچ گئے۔ اللہ دے پاک پیغمبر نے آواز دیتی، ایوہ الناس، او لوگو میری گل سنو تے جمع تھی ونجو، کٹھے تھی ونجو، اللہ دے پیغمبر دی آواز دے اتے لبیک صادیق لبیک صادیق دیاں آوازاں شروع ہو گئیں، فدا کا ابی و امی یا رسول اللہ، ساڈا ماں باپ قربان تھی وے تیرے اشارہ ابرو تو، اللہ دے پاک پیغمبر جی اساں حاضر ہیں، ساڈا جان بھی حاضر ہے تے مال بھی حاضر ہے، اساں آ گئے کہ گلے۔ اللہ دے پاک پیغمبر نے ساریاں نو بٹھا لیا اور آکھن لگے، او میرے یاروں، دشمن پوری تیاری نال آندا پے، پورا لاؤ لشکر گھن کے آندا پے، میری بستی تے میرے شہر مدینہ دے اتے حملہ آور ہون دے ارادے نال۔ اس وقت میں تواڈے کولوں ایک گل پوچھنی ہے، او گل ایویں اے دسو جے تواڈے چوں کوئی بندہ وچوں نکلنا چاہندا ہے، میں محمد دا ساتھ چھوڑنا چاہندا ہے تاں ہونیاں وچوں اٹھ ونجے، ہونیاں گھر چلیا ونجے، مینوں کسے دی ضرورت کوئی نہیں، جڑا آوے انجے میرے نال چلے، جویں میں محمد دے دل دے اندر جرت دا مظاہرہ موجود ہے، جرت دا دامن موجود ہے، اس طرح جرت کر کے میرے نال ٹرو تاں ٹھیک ہے، جے تساں بزدلی بھی کھاونی ہے، تساں اگاں چل کے کمزوری بھی کھاونی ہے، تاں میں محمد کریم تانوں آزاد کرنا چاہنا، لگے ونجو لگے ونجو۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نو صحابی اٹھ کے آندا ہے، سونے آندا سردارا کیا سانو موسیٰ دی قوم سمجھائی؟ سبحان اللہ، جرت دا لفظ بولے، مثال دیتی، سانو موسیٰ دی قوم سمجھی کھلائیں، سانو او قوم سمجھی کھلائیں جڑی قوم نو موسیٰ علیہ السلام نے آکھیا قوم عمالقہ دے نال ون کے تے جنگ کرنی ہے تے علاقہ فتح کرنا ہے، اگو موسیٰ علیہ السلام دے منن والے، موسیٰ علیہ السلام دے لشکر چ ٹرن والے، انہیں پتہ ہے موسیٰ نو کہیا کہ فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا اِنَّا هَاهُنَا قَاعِدُونَ۔
موسیٰ علیہ السلام نو آکھن لگے اے موسیٰ وڈا تنگ معاملہ آ گیا ہے، وڈا کٹھن مرحلہ آ گیا ہے، نت اساں تا کھاون پیون دے شوقین سے، اساں تا مزے دی زندگی پہ گزار دیاں سے، سانو تا کدے تتی دھوپ بھی کوئی نہ لگی ہے، مگر جداں دا تو آیا ہے تے چکی چلائی لا الہ الا اللہ، جدو تو مسئلہ شروع کی تائیں اس دن دیاں مصیبتاں آ گئیاں وَأُوذِينَا مِن قَبْلُ، تیرے پیدا ہون تو پہلے مصیبتیں ٹکے رہے ہیں، جداں پیدا ہو گیا ہے ولوی مصیبت دی چکی وچ پس دے رہے ہیں، ہن اس مقام تے پہنچ گئے تاوی مصیبتاں ساڈا دامن چولا نہیں پیا چھڑے دیاں۔ اس وقت موسیٰ کلیم اللہ جڑی قوم نال تیرا ٹاکرا ہے، جڑی قوم نال تیرا آ کے مقابلہ پہ آندا ہے، اس قوم نال لڑنا ساڈے وس دا کم کوئی نہیں، اس قوم نال مقابلہ کرنا ساڈا وس کوئی نہیں۔ اس وقت ساڈا دھوتا ہوا جواب ہے فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ، تو آپ لگا ون تے جڑا تیرا رب نیتا دے مشرکاں نال جہاد کرو، نیتا دے قبر چٹا نال جہاد کرو، اس اللہ نو آکھ تو آپ بھی آون تے تو بھی اللہ نال رل ون، کٹھے رل کے ون کے جہاد کرو۔ آکھے ول کے بنسی، آکھے جڑے ویلے او سارے مر گئے، کھپ گئے، بھج گئے، دوڑ گئے، انہاں میدان چھوڑ دیتا، اس ویلے سانو جدو خبر مل گئی کہ میدان صاف ہے فَإِنَّا داخلون، اس ویلے اسا پچھو دوڑ کے آسا سینہ ٹھپ کے آویسا، یعنی لڑنا نہ پوے، بغیر لڑائی تو سانو میدان حاصل ہو ونجے، بغیر کسے مشقت تو فتح حاصل تھی ونجے، اور اساں بادشاہ ببلیاں مار دے ہویا وہاں اس سے لے آواں جڑے ویلے دسترخوان لگا پیا ہوئے، بٹیرے بھنے بھنائے آئے پیومن، تتر آئے پیومن، ڈونگے بھرے پیومن، توجہ ہے؟ وہ چار بندے کٹھے تھی بیٹھے ہیں جنگالے چ، روٹی دا ٹائم ہو گیا نا، انہاں کے بادشاہ کو انتظام کریے نا، چلو تو لکڑی چھوڑ کے آ، تو چولہا ٹھیک کر، تو پیاز کٹ، تو ٹماٹر کٹ، تو مسالہ تیار کر۔ ایک بندہ وچ بیٹھا ہو سکے میں تے کدے لکڑیاں نہیں چنیاں، پیاز کٹنا میں تو کدے پیاز نہیں کٹے، او چلو چولہا ٹھیک کر کے وچ لکڑی رکھ کے تیلی لا کے تے پھوکے ماری رکھ، او سکا اے کام میرے پیو ہی کدے نہیں کیتا، اے تو میرے کول نہیں ہوندا۔ حتیٰ کہ سارا کم تیار ہو گیا، انہاں سالن پکا گدا، آٹا گن گدا، روٹیاں پک گئیاں، سب کو جو کہ دسترخوان لگا لگا، انہاں کے ہون کے کرسے ہو سکے بادشاہ ایک کام تک کدے چھوڑے ہی کوئی نہیں، اسا سکھیا ہی ہوئے پکی پکائی کھاونا۔ او قوم موسیٰ علیہ السلام نو آکھن لگی اسا پکی پکائی کھاون دے عادی آسے، سانو آن مصیبتاں وچ پائی، اس وقت ساڈا چٹا جواب ہے فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ، تو آپ لگا ون تیرا رب بھی نال لگا ون، فَقَاتِلَا اِنَّا هَاهُنَا قَاعِدُونَ، اساں تائیں تائیں پتھلی مار کے بیٹھے ہاں، جدوں خبر مل گئی کہ تانوں فتح حاصل ہو گئی ہے، دشمن مغلوب ہو گئے، موسیٰ تے موسیٰ دا رب غالب آ گئے، اس لئے فَإِنَّا دَاخِلُونَ، اساں اس بستی وچ بادشاہ بغلاں بجان دے ہوئے تے دوڑ دے آ کے تے داخل ہو ویسا۔ موسیٰ علیہ السلام دی قوم نے انج موسیٰ نو جواب دیتا، حضرت محمد کریم دی سیرت دا رنگ چڑھیا، اللہ دے پاک پیغمبر دے آون نال انقلاب آیا، اللہ دے پاک پیغمبر دی محنت نے نا کے رنگ لایا۔ اج او لوگ جنہاں دے اتے کدے آ کے یونان دے لوگ حملہ آور ہوندے ہیں، کدے ایران دے لوگ آندے ہیں، کدے مصر تے سوڈان دے لوگ آندے ہیں، کدے روم تے فارس دے بادشاہ اس قوم نو غلام بنا لیندے ہیں۔ اج محمد پاک نے اس قوم نو حالانکہ ہتھیار بھی کوئی نہیں، حالانکہ اسلحہ
بھی کوئی نہیں، حالانکہ کثیر تعداد بھی کوئی نہیں، مگر اس قوم وچ جرت کتنی حاصل ہوئی ہے، او قوم اٹھ کے آکھن لگی او سونیاں دا سردار اسا موسیٰ دی قوم نہیں، اسا کلمہ پڑھے محمد رسول اللہ دا، اس وقت گھبراون دی ضرورت نہیں، اسا تن من دھن تیرے تو وار دے ساں۔ اللہ دے پاک پیغمبر نو آدن اگر یہ سارے لوگ چلے ونجن، جی تواڈے نال ہی کوئی نہ ونجے تو ول تساں کے فیصلہ کیتا ہے؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اللہ دی قسم جے سارے بھی تساں مینوں چھوڑ کے لگے ونجو، میں محمد کلا 24,000 نال لڑن واسطے تیار ہوں۔ توجہ ہے؟ آج شود انڈیا کو ڈرے کھڑے ہو جڑے گاں دے پجاری پھوسی کھاون والے، گاں دا پیشاب پیون والے، انہاں کولو اے فوج ڈری کھڑی ہے جنہ دے کھبے سجے لکھیا کھڑا ہے لا الہ الا اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ جے جرت ہوئے تا دنیا دی کوئی سپر پاور طاقت بھی اگر پاکستان نو میلی اکھ دکھاوے، رب کعبہ دی قسم اتنی دنیا دیاں فوجاں وچ طاقت اللہ نہیں رکھی، اتنی دنیا دے ایٹم بم وچ طاقت اللہ نہیں رکھی جتنی اللہ ایمان والے دی ایمان دے اندر طاقت تے جرت پیدا کی تھی۔ پر جڑا کرسی تے بیٹھا ہوئے او دیاں لتاں نہ کمبن، توجہ ہے، انہاں دے اگے لمبا نہ پائے جنجے، انہاں دے اگے جھک نہ جاوے، آنکھ وکھاوے تا جرت والی دکھاوے، گل کرے تا مومنہ والی گل کرے۔ ول ویکھو رب بندے دی امداد کنج کردا ہے۔ محمد پاک ساڈا لیڈر ہے، ساڈے لیڈر محمد پاک نے سانو تعلیم دیتی جے مقابلے دا میدان آ ونجے میدان نہیں چھوڑنا، بھاویں کلھا ہی لڑنا پائے ونجے، کلھا میدان وچ۔ سبحان اللہ، گل یاد آئیے سنا دے وا پے تا تھکے ہو تساں، چلو تھکیاں نو اج مزید تھکا چھوڑ دیا۔ اللہ اکبر، اللہ دے پاک باز بندے محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تیاری کیتی ہے جنگ دے میدان والے پاسے ونجن دی۔ نبی کریم فرماندے عورتاں وی نہیں جانا، جڑے بڈھے تے کمزور تے معذور تے مجبور تے مریض قسم دے بندے انہاں وی جہاد تے نہیں ونجنا، صرف جوان بندے ونجن، ٹھیک ٹھاک بندے ونجن، کوئی لنگڑا بھی نہ ہوئے، کوئی اندھا بھی نہ ہوئے، کوئی ہتھاں تو معذور بھی نہ ہوئے، انہاں واسطے کوئی حرج کوئی نہیں، گھر بیٹھے رہن۔ جڑے ویلے اعلان تھی گیا ہے لشکر روانہ ہون لگ گئے، تاں جو دو بھرا کٹھے آئے، ایک 14 سال دا ایک 15 سال دا بھرا آیا ہے۔ اللہ دے پاک پیغمبر نو آکھن لگن سونیاں دا سردارا اساں وی تواڈے نال وجنے۔ اتھے کوئی میلہ کوئی نہیں، عرس کوئی نہیں، قوالیاں کوئی نہیں، اتھے کوئی کبڈی تے دانداں دا جلسہ نہیں پیاوندا، اتھے جہاد تے ویندے پین، جنگ لگنا میدان دا، اگوں وڈی تجربہ کار فوج او ہزاراں دی تعداد وچ ادوں 313 ادوں 313 دی تعداد، ادوں لشکراں دے پین جنہاں کولوں گھوڑے بھی موجود ہیں، سواریاں بھی موجود ہیں، تلواراں بھی موجود ہیں، ہتھیار بھی موجود ہیں، لشکر دی بھرمار بھی موجود ہے، تجربہ بھی انہاں دا موجود ہے، بڑے شاہ سوار قسم دے بندے آندے پین، ادوں نہتھے بندے، نہ کسے کولو سواری پوری ہے، نہ کسے کولو زرہ پوری ہے، نہ کسے کولو تلوارہ پوری نے، اتنی جرت نال محمد کریم نے تیار کیتا کہ 313 مٹھی بر نال ویندے پین۔ دو بچے آگن ہندو میں بھیرا، ایک 14 سال دا ایک 15 سال دا، آکھن لگن سائیں اساں وی تواڈے۔ اللہ دے پاک پیغمبر فرماندن یار تواڈی عمر تھوڑی ہے، چلو 15 سال اللہ تعالی لگا ونجے پر 14 سال اللہ
اتھائی رہ ونجے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ایک لگا ونجے وڈا تے چھوٹا رہ ونجے چھوٹا زمین تے لیٹ کے رونا شروع کر دیندا ہے روندا کس واسطے پیا کوئی حلوے واسطے نہیں پیا روندا میں چیز کھاونی اس واسطے نہیں پیا روندا تربیت ویکھو سبحان اللہ تربیت ماں دیتی ہے یہ سارا کچھ ماں دی جھولی وچوں سکھ کے سبق پڑھ کے محمد پاک دی خدمت چائے کھڑے ہیں آکھن لگا میں بھی نال ونجنا نبی کریم فرماندن تو چھوٹا ہے آکھ یا رسول اللہ میری کشتی کروا شوق ویکھو تے جرت ویکھو میری وڈے بھرا نال کشتی کراؤ اگر او دی کنڈ لگ ونجے تے میں بھی نال ویسا اگر میری کنڈ لگ ونجے تے میں کوئی نہ ویسا وڈے نو نال گھن ونجو نبی کریم نے فرمایا لڑو میرے سامنے تاکہ میں تھوڑی جرت دیکھاں تھوڑے چڈا ڈھا کیڑا ہے پہلوان کیڑا ہے طاقت والا کیڑا ہے وڈا بھرا تے او لڑن لگے چھوٹا کانے چاہدا ہے بھرا وا کانڈ لواوی میں نال ونجنا ہی متا مینوں پلاکی مار کے میرے اتے چڑھ ونجے تے میں رہ نہ ونجا میں محمد پاک نال ونجنا ہے بھاویں جو کچھ ہو ونجے اس انجے ماری انڈی وڈا ڈھے پیا چھوٹا اتے چڑھ گیا او دی کانڈ آکھے یا رسول اللہ ڈھا آئی نبی پاک فرمایا ڈوہیں کٹھے ہی ونجو دو بچے نال گئن جنے ویلے جنگ دا میدان بدر دا میدان سجن لگ گئے صفاں بنن لگیاں کہ بنن لگے صفاں بن دیاں پئین ادوں صفاں سدھیاں کردہ پیا کائنات دا سردار محمد مختار اللہ اکبر ہاں محمد کریم صفاں ٹھیک کر رہے ہیں اللہ دے پاک پیغمبر محمد کریم دے ہاتھ وچ عصا مبارک ایک سوٹی تے چھڑی موجود ہے نبی پاک ان اشارہ ہی کر دے جا رہے ہیں تے ٹیڑیاں صفاں نو سیدھا کر دے جا رہے ہیں اتنی دیر دے اندر جیڑیاں پرلیاں صفاں جتے ہزاراں دی تعداد موجود ہے اتھے شیطان آیا کون آیا شیطان آیا تے وڈے بزرگ دی شکل بن کے آیا وڈی پگڑی بد کے آیا بڑی مشبہ شکل بنا کے آیا بڑی معزز تے محترم شکل بنا کے آیا تاکہ جیڑا ہی ویکھے تے آکے سبحان اللہ ایہو جیاں تاسا پیر کوئی نہیں ویکھیا ایہو جیاں تے پہنچا ہویا اللہ دا ولی کوئی نہیں ویکھیا او آیا ابو جال دے ہاتھے چ ہاتھ پا کے کدے سجے ٹہل دائیں کدے کھبے ٹہل دائیں ابو جال کولو پوچھ دن اے بابا کون ہے کہ شیخ نجد دے اے نجد دا بہت بڑا بزرگ جڑا آیا ہے آکے اس کے کرنے ہو سکے پترو میں توڑے واسطے دعا مگسوں کہ اللہ تو انو فتح دے وے محمد رسول اللہ دا آج خاتمہ کرنا ہے آج محمد کریم دی جماعت نو قتل کرنا ہے انہا آکے رب پھڑ پایا ہے مکہ دی سرزمین تے چنگے بلے وسدے پیا سے سارا نانا ویڑا ہی کو بنیا کھلا ہر چیز چل دی پئی ہر چیز جائے نہیں قبراں دیاں پوجاں بھی کر دے پیا سے بیت اللہ دے طواف ہی کر دے پیا سے اس نے آ کے ایہو جی ڈانگ ماری جو آ کے آکھن لگا لا الہ الا اللہ او کائنات والیوں طواف کرنے تے ہکے اللہ دے گھر دوڑنا ہے ول طواف کسے درخت دے آس پاس نہیں ہو سکدا ولو طواف کسے قبر تے دربار تے نہیں ہو سکدا والو طواف کرنے تے ہکے اللہ دے گھر دا ول عبادت کرنی ہے تو اسے دے نا دی ریاضت اسے دے نا دی تلاوت اسے دے نا دی صدقہ خیرات دے نا دا نظر ہے نیاز ہے منت منوتی ہے اکے دے نا دی آکھے سر پڑ پایا ہے آج بالکل خاتمہ کرنا ہے آج یہ گل مکا کے ونجنی ہے او دے ہاتھے چ ہاتھ پا کے پھردا پے تے ابو جال نو بھی تسلی ہے کہ جڑا ایہو جیاں پیر دعاواں دے وے سبحان اللہ وقت کدا ساڑی کانڈ لگ سکتی ہے ایہو جیاں پیر ساڑی کانڈ ٹھپان والا ہووے پچھوں ساڑے واسطے دعاواں کران والا ہووے سانو تے ناکامی دا خطرہ تے خدشہ بھی کوئی نہیں ادو محمد پاک صفاں سدھیاں پہ کر دین اللہ اکبر اللہ دے پاک رسول نے ویکھیا نا اپنے لشکر نو
بالکل تھوڑے جے بندے، ہتھیار ہی کوئی نہیں، سواریاں ہی پوریاں کوئی نہیں، اور ہفتے ہفتے دے بکھے، کھاون پیون دیاں بھی چیزاں پوریاں، سہولتاں بھی کوئی نہیں، کمزور ہوئے پین، پیٹ انہاں دے کمر نال لگے پین. توجہ ہے؟ جاگ دے پے ہو؟ چونکہ اے بریانیاں تے اے دیگاں تے اے حلوے تا اس ٹائم کوئی نہ کھاندے آن جڑے اساں تساں شروع کیتے ہوئے. جاگ دے پے ہو؟ او تا انج بھی انہاں ٹائم پاس کیتا ہے میدان جہاد دے اندر 3 دہاڑے بعد کھجور دا ایک دانہ ہر مجاہد دے حصے وچ آندا ہا. انہاں ایک دانہ کھا کے بھی ٹائم پاس کیتا ہے. کئی دن چولہے وچ اگ نہیں بلی تاں بھی انہاں پانی دا گھٹ پی کے سرکے نال روٹی کھا کے بھی اللہ دا شکر ادا کیتا ہے. یہ تا 4 روٹیاں کھا ونجے تاں بھی جے تھوڑی ڈکار نہ آوش الحمد پڑھن واسطے تیار کوئی نہیں. جاگ دے پے ہو؟ انہاں دی حالت ہے. اس دے باوجود اللہ دے پاک پیغمبر سجدے دے اندر گر گئے، سجدے دے اندر گر کے آدن اللہم ان تغلق هذه الاسابہ، اللہ مٹھی بھر جماعت اج ہلاک ہو گئی، شہید ہو گئی، قتل ہو گئی، تول تیرا نا گھنن والا زمین تے کوئی نہیں، تیرا نا زمین تے گھنن والا کوئی نہیں ہونا. اس وقت میرا اللہ میں تینوں آدھا پیا اس میری جماعت دا تو آپ نگران بن ون، آپ محمد بن ون، آپ انہاں دا رکھوالا بن ون. توجہ ہے؟ انہاں دا رکھوالا محمد کریم نے کس نو بنایا؟ اے آدھے میں تویز تیرے ڈولے نال بد چھڑے نہ کچھ بھی نہیں ہون لگا، میں تیرے گلے تویز لکھ کے پا چھڑے نا، نقصان تو بچ ویسے، شر تو بچ ویسے، جنہ تو بچ ویسے، بھوت پریاں تو بچ ویسے. محمد پاک جنے ویلے اپنے ساتھیاں دی خیر منگیے، کسے دے گلے چ تویز لکھ کے نہیں پوایا بلکہ آکھے اللہم اللہ تیرے حوالے پیا کریں نا، اے میری محنت ہے، اے میری جمع پونجی ہے، اے میں جتنی محنت کی تھی ہے میری محنت دا نتیجہ بن کے 313 ہے کھلنی. اللہ جے اج زمین تے شہید ہو گئے، قتل ہو گئے، لا تو بد فی الارض ابدا، والزمین تے تیرا نا گھنن والا کوئی نہیں ہونا، والزمین تے تیری عبادت کرنے والا کوئی نہیں ہونا. اللہ دے پاک پیغمبر یہ دعا پہ کر دیں تے سجدہ کر کے رون دے پین زار و قطار. صدیق اکبر آیا ہے اتھائی مونڈھیں تے ہاتھ رکھے اس ویکھس تے نبی پاک دے آنسوں اتنے زمین تے ڈھٹے، سجدے والی جگہ تے چکڑا بنیا پیا. صدیق اکبر نو بڑا دکھ لگا تے پتہ کیا یاد ہے؟ لا یخزیک اللہ ابدا. اے سونے دا سردارا اتنی کیوں پریشان ہو کے روندا پہ ہیں؟ میں ابو بکر دا ایمان ہے، اللہ محمد دی کنڈ نہیں لگن دیندا، اللہ سچیاں دی کنڈ نہیں لگن دیندا. اس وقت 313 تیرے نال او بھی سچے تے محمد آپ بھی سچا، لیڈر بھی سچا، جماعت بھی سچی، مذہب بھی سچا، عقیدہ بھی سچا، عمل بھی سچا. اللہ اکبر. جیڑی کتاب انہاں دے سینے تے اثر کیتی کھلی ہے وہ کتاب بھی سچی، محمد کریم دا خطاب بھی سچا. پھر پریشان اللہ دے پاک پیغمبر فرماندے ہویا جو بے پرواہ، اس بے نیاز ذات ہے، انہوں کسے دی کوئی پرواہ کوئی نہیں. اس واسطے جیجڑیاں کرنا، منتاں کرنیاں، عاجزی نال جھک کے دامن پھیلاونا، یہ تا ساڑی ذمہ داری بن دی ہے نا. اس واسطے اللہ نو پارتا پہ دینا، اللہ خیال کریں میری جماعت دا. توجہ ہے؟ اللہ دے پاک پیغمبر نے سر سجدے تو اٹھائے، اللہ دے دربار دے اندر دعا کر چھوڑیے. اتنی دیر دے اندر صفاں بن دیاں پئیاں نو، 2 بچے 2 بھیرا
14 سال تے 15 سال دی عمر دے بچے ایک پھرا آئے 14 سال دی عمر دا چھوٹا بھیرا آئے اپنے چاچے حضرت عبد الرحمن جیڑا صف وچ کھلوتا ہے او دے کان وچ لگ کے آندا چاچا اے تا دساویں آ جڑے کافر باہر کھلوتے ہوئے نہیں او جڑے صفاں بنیندے پین انہاں وچوں وڈا لیڈر تے وڈا کمانڈر جدا نام ابو جہل ہے او کون ہے او کتھے وے او دی نشاندہی کرو توجہ ہے کچھ بندے اکھاں بند کیتی پین ویسے یا تھکے پین اکھاں سارے کھولو نا کیونکہ اکھ بند کرن نال قرآن پڑھی وے تو لذت اندی ہے لذت تے مٹھاس وچ وال بندے نو پتہ ہی کوئی نہیں لگدا نیندر آویندی ہے ہن جاگ دے پئے ہو ماشاءاللہ ہن جڑا بندہ ستا پیا نا اس نو تو پتہ لگ گیا کہ میں ستا ہوں ہن آپ جاگ ونجے نا تو میں نشانہ مارساں میں کدے سمجھ نہیں دیتا اپنی تقریر وچ توجہ ہے کئی بندے آدن استاد جی اساں تہاڈی تقریر سنن تا بڑے شوق نال آندے ہاں مگر سانو اے خطرہ لگدا ہے کہ سانو گھل نہ آ ونجے جے گھل آ ونجے تو سا پورا نشانے دے تے ہاتھ رکھیندے ہو وقت مجمع دے اندر سانو شرمندگی ہوندی ہے کہ اساں ستے پئے آسے تے اگلے سانو جگا دیتا ہے جاگ دے پئے ہو اس واسطے تساں اپنے دل وچوں نیندر کرن والا خیال تا کڈ چھوڑو ایک واری اگلی گل بعد چھو سی اللہ دے پاک باز بندے محمد کریم جڑے ویلے صفاں بندیاں پئیاں تاں جو چھوٹا معصوم بچہ آیا ہے آ کے اپنے چاچے عبد الرحمن نو آندا ہے او کون رانا جوان ہے جدا نا دنیا ابو جہل نال پکار دیے او دا نا تا دسو عبد الرحمن نے اپنے اس بھتیجے در ویکھے نظراں کر کے آکھن لگا تو کے آندا ہے اونوں تو کتھے تے او پہلوان ہے او کمانڈر ہے اس قوم دا جرنیل ہے تے بہوں وڈا جنگجو ہے تو 14 سال دا بچہ ہے اتنی دیر وچ 15 سال اللہ وی دوڑدا ہے آکھے چاچا اس گل نال تہاڈا کے لگے سانو نشانی تا دسو سانو تھوڑا جہاں اشارہ تا کرو اگے عبد الرحمن آدھا میرے بھتیجے اے گل تا ٹھیک ہے میں تانوں نشان دس دیواں اشارہ کر دیواں او دی علامت نشانی دس دیواں کہ فلانا ابو جہل تساں کے کر سکدے ہو تساں کے کر سکدے ہو اسا کہ اے نہ پوچھو کے کر سکدے ہاں اساں جڑے ویلے گھروں نکلے ہاں ساڈی اماں نے ساڈے کانے چاکھے ہیں ایک بندہ ہے او دا نام ابو جہل جڑا محمد پاک نو گالیاں دیندا ہے محمد پاک دی بے ادبی تے گستاخی کریندا ہے اساں اس ویلے دا خون کھولدا پیا ہے اساں کشتیاں کر کے بھی آونا پیا تاوی آئے ہاں باقی ہور کسے نال ساڈا جنگ تے ارادہ کوئی نہیں اساں پہلے نمبر تے اسے نو گھمکاونا ہے اساں پہلے نمبر تے او دے نال مقابلہ کرنا ہے او آندا جناب تساں تاں کل دے بچے ہو چھوکرے ہو تہاڈا کے مقابلہ او دے نال ہونا ہے او سکے چاچا اشارہ کرنا تیرا کام ہے باقی گلاں چھوڑ دے حضرت عبد الرحمن نے دوروں اشارہ کیتا او ویکھو جڑا وڈے گھوڑے تے چڑھیاں ودا ہے وڈا ترا بدھی ودا ہے تے وڈی سفید ریش داڑھی والا توجہ ہے او دا نا ابو جہل وے جڑے ویلے عبد الرحمن آدھا ہے میں اشارہ کرن لگا ادھا لفظ میرے منہ وچ ہاں تے ادھا میں باہر کڈے میں ویکھیا انہے دو میرے چھوٹے بھتیجے میرے ہتھاں وچوں نکلن جویں تیر کمان وچوں نکلدا ہے اے جرأت ہے یہ کیا چیز ہے اے جرأت طاقت ہے جڑی محمد پاک نے اپنی سیرت نال اپنی امت دے دل وچ بصیرت پیدا کی تھی
کمان چوں تیزی نال نکلدا ہے تاں جو اتنی دیر دے اندر زمین تو گرد و غبار اٹھیے مٹی اٹھیے گردا چھا گیا ہے پتہ نہیں لگدا پیا کون کس تے پہ گیا ہے کون کس تے حملہ ور ہو گیا ہے حضرت عبد الرحمن آدن تھوڑی دیر تو بعد جڑے ویلے گرد و غبار ہٹیا ہے تے موسم تھوڑا جہا صاف ہویا میدان جنگ دا میں ویکھیا ہے گھوڑے تو تلے پیا ابو جال تے گردن کھلے کٹے دن لت رکھی کھلے نو دی گردن تے تلواراں اتے چلا کے انہاں دیاں تلواراں خون نال رنگین ہویاں پئیاں تے ابو جال انہاں نو آدا پیا ذرا گردن میری تلو کر کے کٹو تاکہ پتہ لگے کسے سردار دی گردن ہے تلو کر کے کٹو وڈی گردن تھویں دنیا دے سامنے سرداری دا تاج میرے سر تے ٹکیا رہے نال افسوس پیا کریندا ہے ہائے لوگو اللہ دی قدرت سبحان اللہ آدنا بھی اللہ چڑیاں تو باز مروا دے وے اللہ نے دو معصوم بچیاں کولوں اتنے بڑے پہلوان تے شجاع تے لیڈر نو اللہ نے ذلیل کر کے رکھ دیتا انہاں نے گھسیٹ کے گھوڑے تو تلے سٹیاں وال انہاں نے گردن تے لتاں رکھیاں آ کے تے تلوار نال حملہ کر کے تے دی گردن کٹی اللہ اکبر کبیرہ اسے میدان دے اندر جڑے ویلے دی گردن کٹی گئی ہے وال ایک دوجے نال بھرا مقابلہ کھڑے کریں دین او آدھا ہے میں قتل کیتا ہے دو آدھا ہے نہیں جی میں قتل کیتا ہے اے سعادت میرے حصے میں چاہیے او آدھا اے سعادت میرے حصے میں چاہیے ایک دوجے نال مقابلہ کھڑے کریں دین نبی کریم نے جڑے ویلے گلاں سنیاں نے اللہ دے پاک پیغمبر فرما دین افرامائی انہاں دی ماں دا نا افرا او افرامائی تیرے نصیبے دا کیا کہنا تیری قسمت قربان جاواں تیری وڈی کتنی اچھی قسمت او افرا جڑی جنگ چ تیرے پتر شریک تھن جنہاں دو معصوم 14 تے 15 سال دے بچے نے جا کے اس پہلوان ابو جال دی گردن کٹیے اس لشکر دے لشکر نو اللہ نے جنت دی مبارک بھیج دیتی ہے او سارا 313 دا لشکر اللہ پاک نے فرما دیتا میرے پاک پیغمبر محمد رسول اللہ میں سارے انو معاف کر دیتا ہے تے میں سارے انو جنات الفرداؤس دے ٹکٹ عطا فرما چھوڑے نے اللہ نے ٹکٹاں وانڈ چھوڑیاں اللہ نے جنت دیاں بشارتاں دے دیتیاں مگر انہاں نو دیتیاں جڑے آدھے کھلین ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ گل تو وہ بڑی کھلی ہے نا جاگ دے پہ ہو 313 دے مقابلے دے اندر ہزاراں دی تعداد والا لشکر اللہ دے پاک پیغمبر پریشان ہوون لگن تے اللہ پاک فرماندے نے سونیا گھبراونا نہیں اگر اے تیرے تھوڑن تے میں اتوں فوجی بھیجیندا پیا میں اتوں لشکر بھیجیندا پیا تاکہ انہاں دی کنڈ نہ لگے انہاں دی جرت سلامت رہے ونجے انہاں دا روب برقرار رہے ونجے ابو جہل شیطان دے ہاتھے چ ہاتھ پا کے جے ٹردا ودے صفاں ودا سدھیاں کرویندا ہے تاں جو اتوں فرشتیاں دا لشکر اللہ دا سونے 1000 دے دے وہیں چلو 2000 لے لے کم بن او چلو میرا پیغمبر 3000 کم بن ویسی چلو 4 لے لے او میرا پیغمبر جے کم نہیں بندا 5000 کرنل بھی آندا پیائی جرنل بھی آندا پیائی 5000 تو کمانڈر بھی آندے پینی او 2 پھلاں لئی آندے پینی 3 پھل لگے نہیں او بھی آندے پینی میرا پیغمبر اے تیرے لشکر دی حوصلہ افزائی کر سنی نانو نال رکھ چھوڑ اللہ دے پاک باز بندے محمد الرسول اللہ واسطے اللہ نے آسمان تو فرشتے اتار کے محمد دی فوج دی کنڈ ٹھپ چھوڑی انہاں دی تائید کرن واسطے اللہ نے اتو فوج اتار دیتی جڑے ویلے اتلی فوج اتری
تے جڑا وڈی پگڑی لائی ہاتھ بدھی ودائی ابو جال دے ہاتھ دے نال نال تے آدھا ودائی شاباش میرے پترو، شاباش میرے نمک حلالو، شاباش میرے بیٹے، تانوں کوئی نہیں مار سکدا، تواڈے کولوں تلواراں وی ہن تے ہتھیار وی ہن تے لشکر وی ہن، جیڑا مشرکاں دی صف دے اندر انہاں مشرکاں دے دل ودا بدھویندا آئی تے ابو جال دی کنڈ ودا تھپیندا آئی، اتو جڑے ویلے اترے انہاں دے ہاتھ وچ لتر تے گرز تے ڈنڈے تے جناب لتریشن کرن دا سامان، اس لئے شیطان ویکھ لیا، انہوں تا نظر آ گئے چونکہ اتلیاں نہ راندا ہی نہ ہو، کافی عرصہ گزاری ودائی وہ تے پہچان دا ہی، مگر اے جڑے تلے کھڑے ہیں نا قبراں چٹن والے انہاں نوں نظر نہیں ہے، اس ویکھ لیا، جی میں ویکھیا نا تے ہاتھی میں پکڑی ودین ایک دوجے دا، آہستہ آہستہ ہاتھ چھٹن لگے، ابو جال گھٹے تے او چھٹے چھکے، ابو جال آکھن لگا خیر ہے بزرگو، اتنی دیر تو ساڑھے حق کے دعوائیں کر دے ودے ہو، کانڈی تھپی ودے ہو، او سا کہ بس ضرورت پوری ہو گئی ہن سانو ونجن دیو، او سا کہ ونجن والی گل کوئی نہیں، ہن تا میدان لگن والا، ہن کدے وینا ہے، ادا انی ارا ما لا ترون، سبحان اللہ، ادا جیڑا لتر میں ویکھ جڑے کھلے میں کو نظر آندے پینو توانو نظر نہیں آندے پے، فلما نکس علی عقبی، اپنیاں کھریاں تے ایڑیاں دے اتے پٹھے پیراں نال پچھا پچھا پچھڑودا ویندا ٹردے تے آدھا جناب ساڈی بس ہے تے اساں ویندے پیاں، ہن تساں جانو تے تہاڈا کم جانے، چونکہ ہن اے او آندے پین جنہ دے لتراں دے اگے میں نہیں کھلو سکدا۔